اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے درود و سلام آقا دو جہاں امام الانبیاء حبیب خدا جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس تے حضرات و حاضرین، انتہائی قابل احترام بزرگوں، عزیز نوجوان بھائیوں، پردے اندر سننے والی اسلامی ماؤں بہنوں بیٹیوں، اج دا یہ درس میرے تو قبل عزیز القدر محترم ڈاکٹر سیف اللہ حافظہ اللہ تعالی آپ احباب نو آگاہ فرمائے سن۔ اصل فکر جڑی کرنی چاہیے وہ یہ ہے کہ اللہ رب العزت نے سانو دنیا اندر بھیجیا، یہ کوئی مقصد ہے تے ایک انسان دی ضرورت ہے۔ فرق اسی یہ پایا کہ جڑا مقصد سی انہوں ضرورت بنا لیا، جیڑی ضرورت سی انہوں مقصد بنا لیا۔ مقصد یہ سی کہ اسی اللہ دی عبادت کریے، ضرورت یہ کہ اسی اپنی روٹی روزی واسطے کوشش کریے۔ جیڑی محنت اسی کھانے تے رزق تے کر رہے ہیں وہ اسی انہوں مقصد سمجھ لیا ہے۔ ساری زندگی دا مقصد اسی سمجھیا اچھا کھانا، اچھا پہننا، اچھے مکان چ رہنا، بینک بیلنس ہونا، جائیداد دا اکٹھا کرنا۔ لیکن جیڑا عبادت اصل مقصد سی وہ ضرورت دے تحت کر لیا۔ اج دے موضوع اندر میں چھوٹیاں تین باتاں احباب دے سامنے گزارش کرن دی کوشش کراں گا۔ پہلی بات، اللہ تعالیٰ کول جدوں سوال کرو دنیا دا بھی کرو آخرت دا بھی کرو۔ اسلام کی اندر لا رہبانیت فی الاسلام، اسلام یہ نہیں آندا کہ تسی دنیا تو الگ تھلگ ہو جاؤ، تسی دنیا تو کٹ جاؤ، اور اسلام یہ بھی نہیں آندا کہ تسی دنیا پیچھے ہی لگ جاؤ۔ تائس عبد الدینار والدرہم، یہ تے بندے دی ہلاکت دا سبب ہے۔ جدوں اللہ تعالیٰ کول سوال کرو ادو دنیا تے آخرت دونوں جہاناں دی بلائی دا سوال کرو۔ ہاں، دنیا پیچھے لگ کے اپنی آخرت نو ضائع نہیں کرنا۔ تیسری بات، دنیا تے آخرت دا مقابلہ ہو جائے تو انہوں ایک آپشن استعمال کرنا پئے، پھر دنیا جاندی ہے جائے، رب رسول جنت آخرت نہیں جانی چاہیے، دنیا جاندی ہے جائے، کیونکہ دنیا دی حقیقت نو اللہ رب العزت نے واضح فرمایا ہے۔ یہ دنیا چیز کی ہے، اللہ دے قرآن تے غور کرنا۔ میں انشاءاللہ تہاڈا ایک لمحہ یا ایک منٹ تے سیکنڈ ضائع نہیں کرنا چاہتا۔ رات بار تسی جاگدے رہے ہو، 27ویں رات تاک راتاں جو ایک رات اللہ رب العزت اپنی رحمت نال آپ سب دی عبادت اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے، اور جو اہتمام، انتظام، تعلیم و تزکیہ پروگرام اور الحمدللہ 24 سال تو مسلسل جاری و ساری ہے۔ اللہ رب العزت بھائی سیف اللہ انہاں دی پوری ٹیم انہاں تے راضی ہو جائے، خوش ہو جائے۔ توجہ فرمانا، دنیا دی حقیقت کی ہے۔ آؤ قرآن سنو، قرآن نے دسیا ہے، فرمایا اعلموا انما الحیات الدنیا لعب و لہو و زینۃ و تفاخر بینکم و تکاثر فی الاموال اولاد۔ اللہ پاک نے فرمایا آ دنیا کھیل تماشا ہے، آ دنیا چل چلی دا میلہ ہے۔ قرآن دا اگلا مقام فرمایا زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذهب والفضة والخیل المسومة والانعام والحرث ذالک متاع الحیات الدنیا۔ دنیا دا جنہ سامان ہے، اے مال، اے تجارتاں، اے مکان، اے بچے، اے بیویاں، یہ سارا دنیا دا مال ہے، یہ دنیا دی محبت ہے۔ قرآن دا تیسرا مقام فرمایا المال والبنون زینت الحیات الدنیا۔ مال
مال تے بیٹے اے دنیا دا سامان ہے تے دنیا دی زینت ہے. تادی اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون. فرمایا مال تے اولاد پیچھے لگ کے اپنے رب تو دور نہ ہو جایا جے, رب تے ذکر تو غفلت نہ برت لیا جے. اگر تسی یہ کم کر لیا پھر تسی کاٹا پا جو گے. نبی پاک علیہ السلام نے فرمایا اگر دنیا دی قیمت مچھر دے پر دے برابر ہوندی اللہ کسے کافر نو ایک گھٹ بھی پانی دا نصیب نہ کردا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام انج بار تشریف لے گئے. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین وینان نے ایک بکری دا بچہ مریا ہویا نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ کوئی بندہ اینو قیمتاً خرید لے گا. صحابہ عرض کر دینے سونیو اے تے زندہ بھی نہیں, جے زندہ بھی ہوئے تے اینو کون خریدے. فرمایا اے جڑا مریا بچہ بکری دا اللہ دے ہاں دنیا دی اے دے برابر بھی قیمت نہیں. بلکہ میں ایک جگہ تے پڑھیا ہے جناب سلیمان علیہ السلام اپنے تخت تے بیٹھے نے, وزیر مشیر نال جا رہے نے. ایک بزرگ جے بندہ راج ملیا ہے اندر واہ نبی سلیمان بڑیاں عزتاں تے بڑیاں شرفاں پا رہے ہو, ایویں تواڈے ویکھو سر تے تاج ہے, تسی بادشاہ ہو تے تخت تے بیٹھ کے جا رہے ہو. نبی سلیمان فرماندے نے بابا جی آ جنی میری عزت ہے آ جڑا معاملہ تسی ویکھ رہے ہو ایک کلمہ سبحان اللہ دا مقابلہ نہیں جے کر سکدا. اے دنیا دی حقیقت کی ہے؟ او آندا اے دنیا نہیں بندی بندے دی, اے بندائی جانی دنیا دا کر لوک بنائی پھر دے نے, اے تے اڈائی فانی دنیا دا کل وارث ایک وراثت دے میں آپس وچ لڑ دے ویکھے نے, گل ہتھوں پائی ایک دوجے نو میں تونوں پڑ دے ویکھے نے. تے لڑائی کا دیئے آٹوئے ٹبے تیرے نے اے پدر درتی میری ہے, ایک آندہ نہیں اے میری ہے, دوجا آندہ نہیں اے میری ہے. ترتی کیا سن فقیر میاں اے دووی وچ اندھیرے نے, نہ میں او دیاں نہ میں اے دیاں اے دووی بندے میرے نے. اے دنیا دی حقیقت ہے, اس دنیا پیچھے لگ کے اپنی آخرت نو ضائع نہیں کرنا, اپنی آخرت تو منہ نہیں موڑنا. ہاں ایک گل ضرور ہے جدوں اللہ کو سوال کرنا ہے ادو دنیا دی بلائی آخرت دی بلائی میرے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آ فرماندے نے میرے صحابہ ایک فلاں جڑا میرا یار صحابی نظر نہیں آ رہا. صحابی آندے نے سونیو اجازت دیو میں پتہ کر کے آنا. مسند احمد دی روایت ہے, روایت بھی حسن درجے دی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بھیج دیتا ہے. صحابی واپس آئے سونیو او تے تہاڈا صحابی بڑے بیمار نے, اینے بیمار نے انہاں دیاں ہڈیاں نظر آ رہی نے. آپ علیہ السلام عیادت واسطے انہاں دے گھر تشریف لے گئے. صحابی بڑے خوش ہوئے, اللہ دے پاک پیغمبر علیہ السلام ساڈے گھر آئے نے. صحابی چار پائی تے لیٹے نے تے ہڈیاں نظر پیاں ہوندیاں نے. آپ فرماندے نے یار تو تے بڑا ہی بیمار ہے, واقعی تو تے بڑا بیمار ہے. اللہ دے نبی فرماندے نے ایک گل تے دس کدھرے رب کولوں بیماری منگی تے نہیں؟ تے صحابی آندے نے سونیو کچھ گل انج دی ہوئی ہے, میں تے اے اللہ کولوں دعا کیتی سی عرشاں والیا ربا جڑی دنیا وچ کمی ہو جائے اللہ مینوں او دی سزا دنیا چی دے لئی, اللہ مینوں آخرت اندر دا سوال نہ کری. پاک پیغمبر علیہ السلام جی میں جدن دی یہ دعا کیتی ہے
میں او دندا بیمار ہاں تے میری بیماری ودی جان رہی ہے. آپ فرماندے نے میرے پیارے تینوں انج نہیں سی کہنا چاہیے. تو رب کولوں پتہ کی دعا کرنی ہے؟ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. اللہ دنیا بھی بہتر کر دے, اللہ آخرت بھی بہتر کر دے. ہن بار بار یہی پڑھی جا. صحیح روایت لکھیا ہے نبی پاک علیہ السلام دے صحابی نے کثرت نال اسے ایت نو اسے دعا نو پڑھیا ہے. اللہ اپنی رحمت نال اپنے بندے نو شفا عطا فرمائی دیتی ہے. یہ پڑھیا کرو, یہ بڑی جامع دعا جے. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. میرے تواڈے پاک پیغمبر علیہ السلام جدوں بیت اللہ دا طواف کر دے, اللہ تانوں سارے نو بیت اللہ لے جائے. اللہ تانوں فجر دیاں نمازاں بیت اللہ دے سامنے نصیب فرمائے. آپ علیہ السلام جدوں طواف کر دے رکن یمانی تو لے کے حجر اسود تک آپ پڑھ دے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. دنیا پیچھے لگ کے آخرت ضائع نہیں کرنی تے رب کولوں جدوں منگنا دنیا بھی اچھی آخرت بھی اچھی. لو تیسری گل سنو, جے دنیا تے آخرت دا مقابلہ ہو جائے پھر دنیا جاندی ہے جائے آخرت نہ جائے. پاک پیغمبر علیہ السلام چٹائی تے آرام فرما رہے نے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ دروازہ کھڑکایا, آپ علیہ السلام نے دروازہ کھولیا تے حضرت عمر دیاں نظراں نبی پاک علیہ السلام دے چہرہ مبارک تے پیاں تے آپ دیاں اکھاں نم ہو گئیاں. اللہ دے پیارے محبوب جی تواڈے چہرے تے چٹائی دا نشان پیا ہے. اے میرے سونے محبوب جی کتھے کیسرا کسرا نے تے دنیا وچ نازو نخریاں نہ رہ رہے نے. سونیو تسی ساری کائنات دے سردار ہو, تواڈے چہرے تے نشان پیا ہے. سونیو اجازت دے دیو کوئی نرم گرم بستر تیار کر دئیے. آپ فرماندے نے اما ترضا ان تکون لهم الدنیا ولنا الآخرہ. اے میرا سونا عمر کیا تو راضی نہیں انہاں نو دنیا مبارک ہوئے سانو رب دی جنت مبارک ہے. اسی دنیا دا کی کرنا ہے, سانو تے آخرت چاہیے, سانو تے جنت چاہیے. اے تے نبی پاک علیہ السلام دی گل ہے. نبی پاک علیہ السلام دیاں ازواج, نبی پاک دیاں بیویاں تے سارے مومناں دیاں ماواں جنہاں دے بارے رب دا قرآن آندا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. جنہاں دے بارے قرآن آندا ہے یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة وآتین اللہ ورسولہ. جنہ دے بارے قرآن آندا ہے عسیٰ ربہ ان طلقکن ان یبدلہ ازواجا خیرا منکن مسلمات مومنات قانتات تائبات عابدات سائحات سیبات وابکارا. اے مومنہ دیاں ماواں نبی پاک علیہ السلام
دے کول اللہ دے محبوب جی ہن اللہ نے بڑا مال دیتا ہے، مال غنیمت ہے، سونیو سانو بھی مال چاہیدا، گل تواڈے سن والی ہے، سانو بھی مال چاہیدا تے میرے پاک پیغمبر علیہ السلام خاموش نے، آسمان تو قرآن آ گیا، یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا۔ اے میرے محبوب جی اپنی بیویاں نو کہہ دیو جے مال چاہیدا مل جائے گا، لیکن ایک شرط ہے، مال لینا جے پھر میرے نبی دا گھر بھی چھڈ کے جانا پینا جے مال لینا ہے پھر گھروں جانا ہے، جے چاہو تے مال لے لو۔ وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ تے جے رب رسول تے آخرت چاہیے ہے پھر مال نہیں ملنا، پاویں مال لے لو تے پاویں جنت لے لو۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ رضی اللہ عنہا قریب آ جا اپنے بابا ابو اپنے والد ابو بکر نال مشورہ کریا، مال چاہیے کہ رب رسول تے جنت چاہیے، آخرت چاہیے۔ اما اشارت کر دیاں نے سونےو میں مشورہ کی کرنا ہے، میں سارا کچھ اپنے نبی تے رب تے جنت تو قربان کر دیاں، سونےو مال نہیں چاہیے، رب دی جنت چاہیے۔ نبی پاک دیاں بیویاں دنیا چھڈ دیتی، آخرت لے لئی۔ لو تیسری حدیث سننا، نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد نبوی تشریف فرمانے تے جڑے انصار صحابہ نے نا آپس میں مشورہ کرتے ہیں، آندے نے کہ اج نبی پاک علیہ السلام کول چلیے تے آپ نو عرض کریے حضور جیڑا ساڈے گھروں پانی نکلدا ہے نا اے دا نکاس کو نہیں، اگر اے دا نکاس ہو جائے تے پھر ایک تے ساڈے گھر گلی چ پانی نہیں کھڑا ہوئے گا تے دوسرا یہ پانی درختاں نو لگ جائے گا، مسئلہ کوئی پانی دا سی تے چلو جا کے نبی پاک علیہ السلام دے اگے گزارش کرنے آ مسجد نبی تشریف فرما، انصار صحابہ آ گئے، سلام لئی، آپ مسکرا پہ جواب دیتا تے انصار کہنے لگے حضور اج تواڈے نال ایک کام میں، آپ فرماندے نے میرے انصار صحابہ اج جیڑا کام تسی کہنا ہے اللہ والوں تہاڈا ہو جانا ہے، جیڑے تسی احباب بیٹھے ہو نا اس یقین نال بہو کہ اج جو لین آئے ہیں اللہ عطا فرما دے گا۔ آپ نے جدوں یہ فرمایا نا تانوں لب جانا ہے تے صحابہ کہنے لگے حضور تھوڑا جا مشورہ نہ کر لئی؟ آپ نے فرمایا کر لو۔ ایک سائڈ تے بہ گئے، مشورہ ہو رہا ہے، اچھا گل سنو اسی آئے ہاں کوئی نالیاں شالیاں کوئی پانی دا نکاس اور یار ہوندا رہے گا۔ حضور نے فرمایا جو منگنا ہے لب جانا ہے، تے نالیاں نولیاں دا کی کرنا ہے، مکاناں دا کی کرنا ہے، اچھا کوئی چیز سوچو ایسی مانگ لئیے جڑی نسلاں تک بھی کام آئے۔ اللہ ایک صحابی کہنے لگے میرا ایک مشورہ ہے، مشورہ کی ہے؟ نبی پاک علیہ السلام نو کہیے اللہ دے نبی سانو رب کولوں پکی پکی معافی ہوئی لے دیو، پکی پکی معافی لے دیو۔ مانا کی دنیا چ بھی معافی تے آخرت چ بھی معافی بس چاہیے۔ مشورہ ہو گیا انہاں کہ گل تے ٹھیک ہے، حضور پاک فرماندے نے ہو گیا مشورہ، ہو گیا کی چاہیے جے معافی، تو آپ نے وعدہ کیتا سی تے آپ دعا کر دینے اللہم اغفر للانصار ولی ابناء الانصار ولی ابناء ابناء الانصار۔ اے عرشاں والے ربا اے انصار نو بھی معاف کر دے، اللہ انہاں دے بچیاں نو بھی معاف کر دے، اللہ انہاں دے پوتریاں نو بھی معاف کر دے۔ انہاں دنیا دی کوئی شے ہی نہ منگی تے صحابی ایک کہن لگے حضور
ساڈیاں عورتاں بھی نے. آپ فرماندے نے والی نساء الانصار, یا اللہ انصار دیاں عورتاں نو بھی معاف کر دے. ایک صحابی کہن لگے ساڈے غلام بھی نے. آپ فرماندے نے والے موال الانصار, یا اللہ انہاں دے غلاماں نو بھی معاف کر دے. انہاں دنیا دے مقابلے چ آخرت نو ترجیح دتی. لو نہیں سمجھ آئی تے چوتھی حدیث سنو. جنگ حنین نبی پاک علیہ السلام نو مال غنیمت ملیا. آپ نے جڑے قریشی صحابہ سن انہاں نو بڑا مال غنیمت دتا. 100 بکری, 200 بکری, 1500, 2000. تے جڑے انصار صحابہ نے کہن لگے ساڈیاں تلواراں نو خون لگا تے حضور نے کوئی ساڈے ول توجہ نہیں فرمائی. اللہ پاک نے وحی دے ذریعے دسیا. نبی پاک علیہ السلام فرماندے نے انصار ذرا لاگے آ جاؤ تے باقی صحابہ ذرا پیچھے ہو جاؤ. انصار قریب آئے. آپ فرماندے نے قل تم قضا و قضا, تسی اے گلاں کیتیاں نے؟ جی اللہ دے نبی کیتیاں نے, لیکن تہاڈی محبت کیتیاں نے. اسی سمجھیا سارا مال ایتھے ہی تقسیم کیتا ہے, لگدا ہے حضور ہن مکے ہی رہنا ہے, نہ مدینے جانا ہی نہیں. ساڈے دل وچ تے اے وے. آپ فرماندے نے پہلی گل اے وے میرے انصار, مینوں تہاڈے نال اتنا پیار ہے, اگر اللہ پاک 2 چوٹیاں, 2 پہاڑیاں, 2 گھاٹیاں ہون, ایک گھاٹی تے ساری دنیا کھڑی ہوئے, ایک چوٹی تے کلے انصار کھڑے ہون, میں ساری دنیا نو چھڑ دیاں گا, میں انصار دے نال کھڑا ہو جاں گا. اور دوسری گل پتہ کی ہے, الا ترضون ان یاتی الناس بالشاۃ والبعیر وتذهبون برسول اللہ وانا فرتکم علی الحوض. اے میرے انصار کیا تسی راضی نہیں او مال لے جان, بکریاں اونٹ لے جان, تسی رب دے نبی نو نال لے جاؤ, میں حوض کوثر تے اپنے انصار صحابہ دا آپ انتظار کراں گا. تے صحابہ کی آندے نے رضینا رضینا, اسی راضیاں 100 وار اسی راضی, تے کریے شکر ربانا ساڈی ونڈ پاک محمد جو نبیاں وچ یگانا. لوکی کرانوں لے کر جاون اٹھ بکریاں گائی, اسی کرانوں لے کر جائیے حوض کوثر دا سائی. تے لوکاں دی دولت مکدی مکدی اوڑک نو مک جاوے, ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے. سب کو جی چھڑ دیتا. لو 5ویں حدیث سنیا جے. نبی پاک علیہ السلام کو ایک بی بی آ گئی, عورت آ گئی جنوں بڑی وڈی بیماری ہے. اج دعا کرو نور دا ویلا, یا اللہ جتنے بیمار نے صحت عطا فرما, اللہ جتنے بیمار نے صحت عطا فرما. عرشاں والیا ربا تیرے خزانیاں وچ کمی نہیں, نہ تو سانو ڈاکٹراں دی ضرورت پا, اللہ نہ کدھرے جان دی ضرورت پا. یا اللہ جڑے تیرے بندے بستریاں تے لیٹے نے, اللہ لیٹیاں نو شفا دے دے, اللہ اپنیاں رحمتاں کر دے. عورت آ کے کر دی ہے سونیا مینوں ایک بیماری ہے, مینوں مرگی دا دورہ پیندا ہے, اللہ دے نبی دعا کرو دعا کرو اللہ مینوں صحت دے دے. میرے نبی نے فرمایا 2 آپشناں چوں ایک لے لے, 2 چیزاں چوں ایک لے لے. اے اللہ دی بندی تو چاہویں میں دعا کرنا اللہ تینوں صحت دے دے گا. وَإِنْ شِئْتَ صَبَرْتَ وَلَكِ الْجَنَّةُ, جے صبر کریں گی جنت مل جائے گی. پاویں شفا للہ پاویں جنت للہ. تے ماں چاندی آندی جنت تے ملی جانی ہے, نبی پاک نو ویکھیا تے کلمہ پڑھیا ہے, جنت تے لبی جانی ہے. میں شفا للہ نہیں ہاں, پر میں صدقے جاواں اس بی بی عورت دے ایمان تے
آندی ہے سونیا شفا دی دعا نہ کریا جے اوکھے سوکھے دن لنگ جان گے اللہ دے نبی پتہ نہیں کتنی عمر ہے اے میرے سونے نبی جی میں صبر کران گی مینوں جنت چاہیے ہے بس ایک دعا کرو جدوں مینوں اے مرض دا دورہ پیندا ہے میرا پردہ کھل جاندا ہے میرا پردہ نہ کھلے آپ نے دعا فرما دیتی عبداللہ بن عباس رضی اللہ عنہما فرمایا کردے سن او میرے یارو جنہیں ٹردی پھردی بی بی جنتی ویکھنی ہے او مائی ویکھ لو جنہیں بیماری تے صبر کر کے رب نال جنت دا سودا کر لیا ہے دنیا جاندی ہے جائے رب رسول تے جنت نہ جائے لو دو حدیثاں تے گل مکائیے نبی پاک علیہ السلام آپ ایک گھر مہمان چلے گئے کرو کافی دور سی تے صحابی نے آپ دی بڑی خدمت کی تھی روایت تواڈے سنن والی بڑی خدمت کی تھی تے نبی پاک علیہ السلام نے فرمایا یار کدی تم ہی مدینے آیا نا تے تو مینوں بھی دسی میں بھی تیری خدمت کراں گا سبحان اللہ کدی آیا نا تے مینوں یاد کری لو اے صحابی کچھ عرصے بعد نا مدینے دی منڈی چ پھر رہا سی تے ایک دوجے صحابی نے ویکھیا انہیں کہا حضور او بندہ آیا جدے گھر اسی کھانا کھادا سی آپ فرماندے نے انہوں پیغام دے کہ مینوں ملن تو بغیر نہ جائے سندر روایت بالکل صحیح آپ علیہ الصلوۃ والسلام نے پیغام بھیجیا انہوں اور کی چاہیے سی خوشی نال حضور دے کول آپ نے دی خدمت کی کھانا کھوایا تے کھانا کھوا کے آپ انہوں الوداع کرن لگے آپ فرماندے نے کھانا شانا کھا لیا جی حضور آپ نے فرمایا کچھ چاہیے ہی کوئی ضرورت کہنے لگا حضور تسی میرا گھر ویکھیا بڑی دور ہے ہاں یار دور ہے تے میں پیدل ہی آیا جے کوئی سواری مل جائے نا اونٹ تے حضور بڑی گل ہے آپ نے فرمایا میرے صحابہ مدینے وچ جڑا سب تو اچھا اونٹ ہے نا میرے اس یار نو دے دیو مول نہیں تحفہ اچھا اونٹ آ گیا آپ فرماندے نے کچھ اور چاہیے ہی کچھ اور چاہیے ہی کہنے لگا حضور میں منڈی پھریا بکریاں بڑیاں اچھیاں لگیاں نے مدینے دیاں تے جے ایک بکری مل جائے نا دودھ شدھ چوواں گے بچے پین گے حضور دعاواں پہ دین گے آپ نے فرمایا صحابہ جیڑی بکری واہ دودھ دیندی ہے وہ اینوں دے دیو بکری بھی لے لی اونٹ بھی لے لیا بکری بھی اونٹ تے آپ بھی اونٹ تے سوار ہو گیا حضور اجازت ہے آپ نے کھلو جا کچھ ہور چاہیے ہی کہنے لگا جی ہن تے لہراں بہراں نے حضور ہن کی چاہیے یہ انج سواری ٹوری نا آپ فرماندے نے آجزتم ان تکونو مثل عجوز بنی اسرائیل اے میرے صحابہ تسی تے بنی اسرائیل دی وڈیری مائی نالوں وی رہے کھائے جے لو اے گل تساں سن لئی تے سارے درس دی سمجھ آ جائے صحابہ کہنے لگے حضور اے بنی اسرائیل دی مائی دا کیڑا معاملہ ہے آپ فرماندے نے گل تھوڑی جی پچھوں سمجھو کہ یوسف علیہ السلام نو اللہ پاک نے بادشاہی وزارت کس ملک دی دتی سی مصر دی تے نبی یوسف علیہ السلام نے وصیت کیتی سی کہ میرے صحابہ مسلمان امتیو اونی دیر مصر چھڈ کے نہ جایا جے جنی دیر میں نبی دی میت یا میرے تابوت نو ایتھوں لے کے نہ جاؤ کسے دے سامنے مینوں دفن نہ کریا جے محدثین آندے نے خدشہ نبی یوسف نو یہ سی کدھرے اے لوگ میری قبر تے سجدہ نہ کرن لگ پے کسے دے سامنے دفن نہ کریا جے تے اونی دیر مصر چھڈنا نہیں یوسف علیہ السلام تو بعد موسیٰ علیہ السلام دا دور آیا تے موسیٰ علیہ السلام دی تے فرعون دی لڑائی کس ملک سی بولو مصر چ موسیٰ علیہ السلام دی جدوں فرعون نال لڑائی ہوئی نا تے اللہ پاک نے موسیٰ نبی نو ایک آرڈر کیتا فَأَسْرِ بِعِبَادِي لَيْلًا اے میرے موسیٰ اپنے یاراں نو لے کے تے رات نو نکل جاؤ موسیٰ نبی نے کہا سارے بھائی تیاری رکھیا جے رات نو اسی نکلنے
سارے کٹھے ہو گئے رات نو مصر چھوڑن دا ارادہ کیتا. باہر نکلے رستہ لب نہیں رہا, نیرا ہی نیرا. بھئی ویکھو نہ موٹر وے نہ کوئی لائٹ دا سسٹم, کچھ کوئی چیز نظر ہی نہیں آ رہی. نبی موسیٰ بڑے پریشان ہوئے, جائیے کدھر, سجے کھبے اگے پیچھے کتنے جائیے, بڑے پریشان ہوئے. واپس آ گئے, ایک راہب کول گئے. جا کے موسیٰ نبی کہن لگے اے مسئلہ راتی اسی گئے سانو کوئی راہ ہی نہیں لبیا. راہب کہن لگا موسیٰ نبی تانوں راہ نہیں لبنا جنی دیر تسی یوسف نبی دا تابوت نال لے کے نہیں جاؤ گے, کیونکہ یوسف نبی نے وصیت کیتی سی علیہ السلام کہ اونی دیر مصر چھڈنا نہیں. لو گل اینڈ تے پہنچی تواڈے سمجھن والی. اچھا موسیٰ نبی کہنے لگے ہن اسی تابوت کتھوں لبیے؟ انہیں کہا او کسے محلے چ ایک وڈیری جی مائی ہے, انہوں پوچھو ممکن ہے انہوں کوئی پتا ہوئے. موسیٰ نبی اس مائی دے گھر چلے گئے جھونپڑی چ. اماں ہاں پت تانوں پتا ہے یوسف نبی دا تابوت کتھے پیا ہے؟ ہاں پت مینوں پتا ہے. تے اماں دس دے. اماں کہندی ہے میں فری وچ نہیں دسنا, میری ایک ڈیمانڈ ہے, جے میری ڈیمانڈ پوری ہوئی تو دس دیاں گی, ڈیمانڈ پوری نہ ہوئی تو میں کوئی نہیں دسنا. موسیٰ نبی خاموش ہو گئے, پتہ نہیں اس مائی دی کی ڈیمانڈ ہے, میں پوری کر سکنا کہ نہیں. جدو خاموشی ہوئی نا آسمان تو وحی آ گئی, اے میرے موسیٰ اس مائی نال وعدہ کر لو جو اج منگے گی میں اللہ انہوں عطا کر دیاں گا, جو منگے گی. تو موسیٰ نبی کہنے لگے اماں جیڑی ڈیمانڈ ہے گل کر پوری. اماں کہنے لگی ہئیے تو کہن دیا سا, میں چپ کر گیا تے ہون. فرمایا اماں وعدہ ہو گیا جو منگے گی ملے گا. تے مائی کہندی ہے دس دینی ہے ڈیمانڈ پہلو سنو. سناؤ ماں جی. آندی ہے میری ایک کوئی ڈیمانڈ ہے, نہ دنیا منگی نہ اولاد منگی نہ مکان منگیا نہ جوانی تے صحت منگی. مائی کی آندی ہے اے پوچھنے والے برخوردار میرا ایک کوئی مطالبہ ہے, مینوں رب دی جنت بھی چاہی دی ہے تے جنت وچ موسیٰ نبی دا گوانڈ بھی چاہی دا ہے. نبی موسیٰ فرماندے نے ماں جنت بھی ملے گی تے جنت وچ میں موسیٰ دا گوانڈ بھی ملے گا. خیر مائی نے دسیا فلانی کھوئی وچ تابوت ہے, نبی یوسف دا مٹی کڈی پانی کڈیا تھلیوں تابوت کڈیا, نبی یوسف دے کپڑیاں نو مٹی نے چھویا بھی نہیں تے نبی یوسف دا تابوت علیہ السلام دا چکیا. موسیٰ نبی دے یاراں نے رات نو نکلے, اللہ نے رستے روشن کر دیتے. میں گل کیوں سنائی ہے؟ آپ فرماندے نے اس مائی نے کیا سی مینوں جنت بھی چاہی دی ہے تے جنت وچ موسیٰ نبی دا گوانڈ بھی چاہیدا ہے. ایڈا بھولا بندہ ہے, میں کیا کی چاہیدا ہے؟ اونٹ چاہیدا مل گیا, میں کیا اور کی چاہیدا ہے؟ بکری چاہیدی ہے مل گئی ہے. جدوں میں دوبارہ پوچھیا اور کی چاہیدا ہے, اینوں چاہیدا سی کہہ دیندا سونیو جنت بھی چاہیدی ہے تے جنت وچ تہاڈا گوانڈ بھی چاہیدا ہے. جے تسی اپنا فوکس جنت تے کر لو پھر تہاڈی دنیا ساری بدل جائے گی, تہاڈا ذہن سارا رب دی جنت ول جائے گا, دل خوشی محسوس کرے گا. حدیث سنو پیاریو, نبی پاک دا ایک غلام ہے, انہیں اپنی چوپڑی نبی پاک دے گھر دے تھوڑا جہا پیچھے کر کے بنائی ہے سائڈ تے. جدوں نبی پاک اٹھن گئے میں نبی پاک دی خدمت کراں گا. حدیث سنو ایمان تازہ ہوئے, آپ باہر تشریف لے آئے قضائے حاجت واسطے. غلام گیا پانی پڑیا, میرے نبی نے پانی استعمال فرمایا. آپ فرماندے نے سل
منگ جو منگنا ہی. بعض روایتاں چ لکھیا ہے صحابی آندے نے سونیو تہاڈی رفاقت ہی بڑی ہے, تہاڈی غلامی بڑی ہے, مینوں اور کی چاہیے. آ فرماندے نے منگ لے تینوں لب جانا ہے. صحابی نے کچھ نہیں منگیا, آندے نے اسالک مرافقتک فی الجنہ. سونیو جے میرا دل ہی پوچھنا جے, میری ڈیمانڈ ہی پوچھ رہے ہو تے سونیو میری ایک ہی درخواست ہے, مینوں جنت بھی چاہیے تے جنت وچ آپ سرکار دا گوانڈ بھی چاہیے ہے. تے جے لب گئی جنت انشاءاللہ لب جائے گی, انشاءاللہ لب جائے گی. حدیث سنا کے تے بات ختم. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا روزے دار واسطے دو خوشیاں. کنیاں خوشیاں؟ اے تسی بڑی روایت سنی ہے, چلو ایمان دی تازگی واسطے سن لو. پہلی خوشی ادو ہے عند فطری, جدو بندہ روزہ افطار کردا ہے. اللہ معاف فرمائے میری عمر ہے 41 سال تے میں کوئی تہانوں 34 سال پیچھے لے جانا جدو مینوں ہوش واسی تے ساڈی اماں جدو سحری دا ٹائم ہونا آکھنا پتر اٹھ کے چڑی روزہ رکھ لے, چڑی روزہ رکھ لے. تے 12 بجے بھوک لگنی, پتر گل سن اندر بہ کے نا تے روٹی کھا لے, تیرا چڑی روزہ ہے, تیرے ابو دا روزہ ہے, تیرے پرا دا روزہ ہے, تیری ہمشیرہ دا روزہ ہے, تیری چچے دا چچی دا روزہ ہے, میرا روزہ ہے. کسی روزے دار دے سامنے روٹی نہیں کھائی دی. اللہ دی عزت دی قسم ہے میں مسجد وچ بیٹھا, ساڈا کام کرن والا مجھاں نو پٹھے پان والا سائی جدوں رمضان ہونا نا تے آکھنا میری ماں نے تہاڈی والدہ نے گل سن تو وے عیسائی بھئی تو کام کرنا ہے, تو روزہ تے نہیں رکھنا, لیکن تو نہیں رکھنا میں تینوں 12 بجے روٹی نہیں دے سکتی. اپنے بچے نو کلی سرگی روٹی لے جے, شام تو بعد روٹی لے جے, 12 بجے روٹی دیندیا مینوں شرم آندی ہے. تے سائی کی کرنا روٹی لے کے گڑے وڑ کے برانڈے چ وڑ کے لک کے کھانی کہ یار روزے نے ہن تے غیرت مک گئی. نوجوان بوتلاں پین ڈے نے, نوجوان پان کھان ڈے نے, انہاں روزے دی قدر نہیں کیتی. تے قدر انہاں کیتی ہے جنہاں بیماریاں دے باوجود بھی روزے رکھے نے. پہلی خوشی ادو ہے عند فطر ہی, جدو بندہ روزہ افطار کر دیندا سونے اللہ میں چاہتا تے کمرے چ وڑ کے واش روم چ وڑ کے کلا کھلو کے پانی پی لیندا, مینوں کسے نہیں سی ویکھنا, میں تیرے تو ڈردیاں بھکھیاں پیاسیاں دن گزاریا ہے تے خوشی محسوس کردا ہے. اصل خوشی تے ادو ہوئے گی وا عند لقاء ربی, جدو رب نال ملاقات ہوئے گی, جدو رب دا نال ملاقاتاں ہون گیاں تے جیڑی ملاقات جنت وچ ہونی ہے ساریاں چیزاں میرے پیغمبر نے فرمایا جدو بندہ جڑا سب تو دنیا وچ عیش کرن والا بندہ ہوئے گا جن نے سب تو زیادہ عیش کیتی ہوئی, اللہ اس عیش کرن والے بندے نو جہنم وچ ایک غوطہ دین گے. اللہ فرمان گے حل مر بک خیر قط, او کدی کوئی سہولت ویکھی آ, کہے گا تیری عزت دی قسم میں تے سکھ ویکھیا ہی نہیں. تے جیڑا مومن مسلم جنہیں دنیا چ پریشانی نال وقت گزاریا ہوئے گا نا, اللہ جنت وچ ایک غوطہ دے کے کہن گے حل مر بک شر قط, او کدی دنیا تے تینوں تکلیف آئی ہے, کہے گا لا واللہ یا رب تیری عزت دی قسم ہے میں تے دکھ کدی ویکھیا ہی نہیں. جنت تے گل مک گئی جے. ملاقات وچ جنتاں دے عجب نظارے ہون گے, وچ جنتاں دے عجب نظارے ہون گے, اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے, پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی, سدا رہن والی جوانی ہوئے گی, ذائقے مچھی دے لذیذ تے قرارے ہون
ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے شکل داڑھی مچھ کولوں بے نیاز ہوے گی حسن نبی یوسف دا داؤد دی آواز ہوے گی 32-33 سالہ جوان اوتھے سارے ہون گے تے سب تو زیادہ مزہ تے اودوں ہے کڈا سونا ویلا دل بہار ہوے گا کڈا سونا ویلا دل بہار ہوے گا جدوں جنت وچ اللہ دا دیدار ہوے گا مزے تے ادوں ہون گے دنیا دے دکھ بھول جان گے تہاڈا فوکس آخرت فکر آخرت دی فرمایا کڈا سونا ویلا دل بہار ہوے گا جدوں جنت وچ اللہ دا دیدار ہوے گا ایتھے چکن والے چہرے اوتھے سارے ہون گے اتھے بڑا مزہ ہوئے گا قرآن کی اندر پڑھنا ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرۃ حسنا وقنا عذاب النار اولئک لہم نصیب مما کسبوا واللہ سریع الحساب اللہ ساڈی دنیا بھی بہتر کر دے اللہ ساڈی آخرت دنیا نالوں بھی بہتر کر دے دنیا تے آخرت دا مقابلہ ہو جائے پھر دنیا جاندی ہے جائے آخرت نہ جائے جنت نہ جائے ساڈے جین دا مقصد رب دی جنت لینا سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک